تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام جو امام ساڈا چاہے سارے امام جو امام ساڈا چاہے او دے قدم دے وچ رل جاواں شان پیر دیاں بدر منیر دیاں ایک باری سجی بانچوں کے کو سبحان اللہ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے سارے عروج آپ دے قدمان تے مک گئے سارے عروج آپ دے قدمان تے مک گئے ایک دن کیا حضور نے واحد ہے او خدا واحد ہے او خدا
سارے یقین آپ دے لفظاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ حضرات، آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام مسجد انتظامیہ خطیب و امام معاونین اور انتہائی قابل احترام محترم بھائی محمد راشد جگہ صاحب حفظہ اللہ تعالی، دیگر پنڈ والے گاؤں والے تمام دوست احباب بھائی جنہ تعاون کیتا ہے، محنت کی تھی، کوشش کی تھی، اشتہار بنوائے لگوائے، علماء نہ رابطہ، اللہ پاک سبنا دے رزق مال کاروبار صحت ایمان اندر برکتاں عطا فرمائے، اچھی آمین کو۔ آج دے اس پروگرام نو اللہ پاک قبول فرمائے اور ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے، آمین کو۔ محترم بھائی خلیل احمد دیو صاحب حفظہ اللہ تعالی اور انتہائی قابل احترام محترم بھائی شعیب گل صاحب حفظہ اللہ تعالی، مولانا محمد ابرار سلفی صاحب حفظہ اللہ تعالی اور محترم بھائی ابرار صاحب، علماء طلباء سامعین تساں تمام دوست احباب جتوں تک آواز جا رہی ہے، میری ماواں بہناں خواتین، اللہ پاک سبنا دی آج دی حاضری قبول فرمائے، پروگرام نو سبنا واسطے نجات دا ذریعہ بنائے۔ میرے تو قبل انتہائی قابل احترام فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد عامر شریف ضیاء صاحب حافظہ اللہ تعالی خطیب اعظم خانیوال شاندار ولولہ انگیز ماشاءاللہ خطاب فرما چکے نے، اللہ پاک حضرت حافظ صاحب دے علم و عمل اندر برکتاں عطا فرمائے۔ پیارے بھائیو، میرے بعد بھی انشاءاللہ بیانات دا سلسلہ جاری و ساری رہے گا، رات گئے تک پروگرام جاری ہے، ملک دے نامور علماء خطاب فرمان گے، انشاءاللہ بیٹھے ہو نا، پھر کہو انشاءاللہ۔ افسان پیجو کھانا کھانا، افسان پیجو پچا کے ذرا مہمان خانے، توجہ میری طرف رہے، دل جمین البو، میں دعا کرنا ایک ایک منٹ اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میرے ذمہ جو بھائیاں نے ڈیوٹی لگائی ہے اسے حوالے نال چند گزارشات۔ حضرات، قرآن بھی وحی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی وحی تے وحی دی پیروی کرنی ہے، اتباع تابعداری، شریعت جو آسمان تو نازل ہوئی ہے، قرآن و حدیث۔ حضرات، قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی، انہوں ہی دین اسلام اور شریعت کیا جاندہ ہے۔ ایدے اندر ایدے تے عمل کرن اندر دنیا اندر بھی عزت اور کامیابی، آخرت نو بھی یہی صراط مستقیم ہے۔ اللہ پاک صحیح معنی اندر قرآن و حدیث دے عمل کرن والا بنا دے، آمین کو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی جن دا نام عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما، پتر بھی نبی پاک دا صحابی ہے تے باپ بھی نبی پاک دا صحابی ہے رضی اللہ تعالی۔ حضرت عبداللہ نبی پاک دیاں ہر بات ساریاں گلاں لکھیا کر دے، باتاں نوٹ کریا کر دے۔ ایک دن بعد لوگاں کہا عبداللہ ہر گالی لکھ لینا ہے، کوئی لکھن والی کوئی نہیں لکھن والی، کوئی منن والی کوئی نہیں منن والی، اللہ میری توبہ استغفر اللہ۔ حالانکہ نبی پاک دی کوئی گل بھی چھڈن والی ہوندی نہیں۔
ہر بات ہی منن والی ہوندی ہے، فرما برداری۔ صحیح معنی اندر اللہ پاک حضور دا سچا تابعدار بنائے۔ لوگاں اعتراض کیتا، حضرت عبداللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے، آکے آندے نے سونیو لوگ کہہ رہے نے ہر گل نہ لکھو، اعتراض کر رہے نے۔ آقا فرماندے نے اکتب یا عبداللہ، اینج انگلی دا اشارہ اپنے ہونٹاں زبان دی طرف کر کے فرمایا عبداللہ میری ہر بات لکھیا کر، ہر بات نوٹ کریا کر، میں نو قسم ہے اس پروردگار دی۔ آقا فرماندے نے جن دے قبضہ قدرت اندر محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے میں نو قسم ہے محمد دی زبان تے سوائے حق اور سچ دے اور کچھ بھی جاری نہیں ہوندا۔ جو نبی پاک دی زبان تے الفاظ جاری ہوندے نے وہ حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ حق سچ تو علاوہ کوئی گل بھی نبی پاک دی زبان تے جاری ساری ہوندی نہیں۔ جو آپ فرما دینو دین ہے، شریعت ہے، حق اور سچ ہے۔ جویں قرآن پاک دیاں ایتاں حق اور سچ نے، انج نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ نے۔ قرآن پاک دی ایک آیت تے شک کرنا بندہ ایمان تو فارغ ہو جاندہ ہے۔ جڑا بندہ نبی پاک دی حدیث تے شک کرے وہ بھی ایمان تو فارغ ہے۔ جس طرح ایک ایک آیت ایمان لے آنا ضروری ہے، اسی طرح نبی پاک دی ایک ایک حدیث تے ایمان لے آنا بھی ضروری ہے۔ قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی دلیل کی ہے۔ قرآن کہہ رہے ہیں، اللہ رب العالمین فرما رہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، تھوڑی جی کو کٹ کر کے نا سادی بات تھوڑی کھولو کان تھرو اندی بداؤ۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ۔ اللہ ذوالجلال قسمہ چوک چوک کے فرما رہے نے، دنیا جہان دیو لوگو، رب العالمین فرما رہے نے کہ میرا محبوب نبی صراط مستقیم تے ہدایت اور جنت دے رستے تے وے تے آمینہ دے لال اپنی مرضی نل نہیں جے بول دے۔ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، اپنے دل دماغ دی تمنا با مطابق نہیں بول دے، بلکہ نبی پاک وحی دے پابند نبی نے اِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ۔ حضور وحی دے پابند نبی، اللہ ذوالجلال دے آرڈر دے پابند نبی نے میرا تے میری جماعت دا عقیدہ، ساڈا منہج تے دعوت تے نوٹ پیغام تے حضرات غور کرنا، ساڑی دعوت نوٹ کرنا۔ اسیں گلی گلی کہندے پھرنے ہاں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور کسی دا بیان چنگا لگدا ہی نہیں۔ او آقا دیاں باتاں انجنے جویں قرآن پاک دیاں ایتاں نے، نہ قرآن پاک دیاں ایتاں دے اندر شک ہے تے نہ ہی نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے۔ اور جویں اسی قرآن پاک دی ایک ایک آیت ایمان لے آئے ہاں، ایویں نبی پاک دی ایک ایک حدیث دے ساڈا ایمان ہے۔ کہو الحمدللہ۔ حضرات میں ذرا پیغام دے رہے ہیں، پیغام نوٹ کرے آجے۔
ساڑی دعوت کیے ساڑا مسلک کیے اسی کہنے کیاں سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگ دائی نہیں اور دل نبی دے پیار کولو رج دائی نہیں ایڈا سونا اس جگ وچ لب دائی نہیں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی قرآن بھی وہی نبی پاک دی حدیث بھی وہی ہے ان دے رتبے نہ کوئی تولے ان دے رتبے نہ کوئی تولے ان دی کیڑا ریس کرے جن دے لباں تے رب بولے اور جن دے لباں تے رب بولے ان ہوا الا وحی یوحی قرآن دی ایک ایک بات حق اور سچے نبی پاک دیاں ایک ایک بات آپ دیاں حدیثاں انجی جویں قرآن پاک دیاں ایتانے اے سنو ذرا تیان نال دلیل کی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں امیاں جڑی بات نکل جائے خدا دی قسم انجی جویں قرآن پاک دیاں ایتانے ساڑا ایمان ہے ساڑا عقیدہ ہے زمین پھٹ سکتی آسمان پھٹ سکتا ہے لیکن نبی پاک دیاں باتاں دے اندر کوئی شک دی گنجائش بھی نہیں آقا دیاں باتاں ہیں جنہیں جویں پتھر تے لکیر لوہے تے لکیر حرف آخر بات امام کائنات دی جو نبی پاک دی زبان تے الفاظ جاری ہو جاندے نے انجی نے جویں قرآن دیاں تامیں دلیل کیے ایک دن نبی پاک بیت اللہ دے اندر تشریف لے آئے تے بیت اللہ دے دروازے نو تالا لگ گئے ادھر میری طرف دیکھو دھیان کرو بیت اللہ دے دروازے نو تالا لگ گئے عثمان بن طلحہ دے کول بیت اللہ دیاں چابیاں نے نبی پاک فرماندے نے عثمان انج کر مینوں بیت اللہ دیاں چابیاں دے دے تالا کھول دے میں بیت اللہ دے اندر داخل ہونا چاہنا بیت اللہ دے اندر داخل ہونا چاہنا عثمان بن طلحہ دا سونے ہو مکے والے نے پابندی لائیے میں تو انو چابی نہیں دیاں گا دروازہ نہیں کھولاں گا پوری کائنات واسطے تالے کھل جان گے تو اڈے واسطے تالا نہیں کھلے گا کیوں مکے دیاں چودریاں نے سرداراں نے پابندی لائیے میں چابی نہیں ہوں دینی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایتھے میرے مرشد پاک نے حضرات ایک پشین گوئی فرمائی آقا فرماندے نے عثمان گل سن لے آج تمہیں نو بیت اللہ دیاں چابیاں نہیں دے رہے ہیں ایک وقت آئے گا اے بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ اندر ہون گیاں صلی اللہ علیہ وسلم ایک وقت آئے گا اے بیت اللہ دیاں چابیاں میرے کو لوڑ گیاں تے پھر میں جنو چاہواں گا انہوں بیت اللہ دیاں چابیاں دیواں گا اے نبی پاک نے بات فرما دیتی پشین گوئی کر دیتی ہے عثمان بن طلحہ دینے سونے ہو مکے والے چودری ادو کتھے ہونگے بڑے بڑے سردار آقا فرمان دینے سارے اپنی اکھاں نال منظر ویکھنگے میرا رب مینوں بیت اللہ دیاں چابیاں عطا کرے گا اے وقت ان قریب آن والا ہے حضرات دن گزر دے گئے نبی پاک ہجرت کر کے مکیوں مدینے چلے گئے پھر وہ بھی وقت آئے ہیں رمضان دا مہینے 10,000 دا لشکر لے کے جگاں دے پیر بیت اللہ نو فتح کرن واسطے مکہ حضرات مکے نو فتح کرن لئی بیت اللہ تے اللہ پاک دی رحمت اور توفیق نال اللہ ذوالجلال دے پیارے پیغمبر 10,000 دا لشکر لے کے مکے تے چڑھائیاں کی تیاں رب العالمین نے فتح تے کامیابی عطا کر دی
دیتی ہے 10,000 صحابہ دا لشکر ہے حضرات پیارے آقا نو اللہ پاک نے عزتاں شانہ مقام دیتا بیت اللہ تے مکہ سبحان اللہ مکہ فتح ہو جاندہ ہے ہر پاسے اسلام اسلام پھیلتا جا رہا رب نے اسلام دے پرچم نو بلند کر دیتا ہے ہن میری گل سنیا جے آقا فرماندے نے بلال آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو کتھے سیدنا بلال آگئے آقا فرماندے نے بلال پہ آ رہے ہیں بیت اللہ دی چھتے چڑھ جاتے اذان دے دے حضرت بلال بیت اللہ دی چھتے چڑھے اذان دے رہے نے تے جدوں بیت مکے دیاں گلیاں بازاراں دے اندر سڑکاں تے نظر پہنچی بلال دی ترے پترے پانسو ڈول پہ بلال سوچی جاندے نے اے او گلیاں بازار نے جنہ گلیاں دے اندر مکے دے مشرق لتاں نو رسے پا کے بلال نو گلیاں دے اندر کسیٹیاں کر دے بلال نو کرم ریت تے کسیٹیاں کر دے اگ تے کوئلیاں تے لمحہ پا کے چھاتی تے وزنی پتھر رکھ دیں دے سیدنا بلال دیاں لتاں تے ڈانگاں تے سوٹے مارے جان دے بلال دی حیثیت تے بکتی نہیں رسی اللہ تعالیٰ نو آج سیدنا بلال جدو نبی پاک دے قدمہ دے اندر آئے نے میرے آقا دا کلمہ پڑھے تے رب نے اچھیاں کر دیتا ہے اوئی بلال جڑا بیت اللہ دے گردو نواہ مارا تے ڈانگاں کھان والا آج بیت اللہ دی چھتے چڑھ کے اذان دیتی جاندہ ہے اذان دے رہے آئے رضی اللہ تعالیٰ نو میرے مرشد پاک فرماندے نے عثمان بن طلحہ کی تھے او جندے کل بیت اللہ دیاں چابیاں سن عثمان بن طلحہ آیا نیوی پائی ہوئی ہے آقا فرماندے نے لیا عثمان ایدر بیت اللہ دیاں چابیاں لیا انہیں چابیاں نبی پاک دے ہاتھ اندر دے دیتیاں آقا فرماندے نے عثمان ذرا نظر اتانو چوکے کر کے ویگ میں تینو آج تو پہلا ایک دو وقت یاد کر تینو کیا سی ایک وقت آئے گا اے بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ اندر ہون گیاں صلی اللہ علیہ وسلم اے ویخ لے رب نے میں نو بیت اللہ دیاں چابیاں عطا کر دیتیاں ہن ذرا ویکھتے بول کے دس عثمان بن طلحہ نالے روئی جاندہ تے نالے کہی جاندہ ہے اے محبوبہ تسا حق تے سچ فرمایا جیڑی گل تسا فرمائی سی حرفن اللہ پاک نے تو اڈیاں باتاں نو پوریاں کر دیتا ہے آقا دیاں باتاں کیوں نہ پوریاں ہوندیاں انہو الا وحی پھر کہنا پینا ہے سونے نبی دی زبان ساٹھے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں دل نبی دے پیار کو لو رجتا ہی نہیں آقا دیاں باتاں انجنے جمیں قرآن پاک دیاں آیتانے حضرات جو نبی پاک فرما دیں او حق ہے او سچے آقا دی بہ جا پتر بہ جا سکون پیچھے ہو تو پتر پیچھے ہو بیٹھو حضرات ادھر میری طرف ایک آجے تیان کرے آجے میں عرض کر رہا ان ہوا الا وحی قرآن بھی وہی تے نبی پاک دی حدیث بھی وہی جنہیں قرآن پاک دی آیتاں نے انج نبی پاک دیاں باتاں دوسری دلیل سن لو آمینہ دے لال دا غلام میں جندہ نام سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ نو آخری ویلے تے بیمار اتنے زیادہ بیمار ڈاکٹر حکیمہ جواب دے دیتا توڑی توجہ ہے میری طرح توجہ ہے سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ نو اتنے زیادہ بیمار نے ڈاکٹر حکیمہ جواب دے دیتا انج لگ دے جویں پل دو پل کڑی دو کڑی دے مہمان نے سنو نوجوان نواویو یہ تے اللہ پاکی بہتر جاندہ کتھے قدوں کیویں موت آنی ہے کون جاندہ
اللہ پاک ہی بہتر جاندا ہے موت میری تہاڈی مرضی نال نہیں موت عرش والے رب دی مرضی نال آنی ہے کتھے آنی ہے کیویں آنی ہے رب ہی بہتر جاندا ہے میں تواڈے سامنے چھوٹی جی گزارش کر کے مسئلہ سمجھانا چاہنا سراقہ بن مالک بیمار نے ڈاکٹراں کہہ دیتا بس اے آخری لمحات تے سراقہ فوت ہون دے قریب ہے رشتہ دار گھر والے زاروں قطار رون لگ پے سراقہ بن مالک فرماندے نے گھر والے ہو کیوں روئی جاندے ہو آندے نے سراقہ ڈاکٹراں حکیماں جواب دے دیتے تے موت دا وقت بالکل قریب ہے اسی ایسے لی رو رہے ہیں سراقہ فرماندے نے پریشان نہ ہو اجے اج مینوں موت نہیں آن لگی اوے اجے میں نہیں مر لگا نہ پریشان ہو گھر والے آندے نے سراقہ ڈاکٹراں نے جواب دے دیتا رسی اللہ تعالیٰ نو تسی آندے ہو اجے مینوں موت نہیں آئے گی گل کیے سراقہ آندہ کر والے ہو تسی ڈاکٹر حکیمہ دے تجربے دی گل کری جاندے ہو میں تو انو ایتھے آمینہ دے لال دی ایک حدیث سنان لگا ہوا سبحان اللہ میں حدیث مصطفیٰ سنان لگا گھر والے آندے نے سناؤ فرماؤ حضرت سراقہ بن مالک رسی اللہ تعالیٰ نو فرماندے نے جدو نبی پاک دی تلاش اندر میں نکلیا اس دور دی گل لے آقا نے فرمایا سراقہ کلمہ پڑھ کے دارہ اسلام اندر داخل ہو جا سراقہ گل سن لے میں تینوں پشین گوئی کران نبی پاک نے فرمایا اے سراقہ اتنی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک کیسر کسرا فتح نہ ہو جائے تے کیسر کسرا فتح ہوئے گا سونا تے مال غنیمت آئے گا اس مال غنیمت اندر سونے دے کنگن آن گے ایک کنگن تو اپنے بازوان دے اندر پائیں گا جب تک سونے دے کنگن نہ پالویں اتنی دیر تک تینوں موت نہیں آئے گی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے گلہ فرمائیاں نے سراقہ فرمان دینے گھر والے ہو اجے کیسر کسرا فتح نہیں ہویا مال غنیمت آیا نہیں سونے دے کنگن میں پائے نہیں بلائیں کی میں نو موت آ سک دیئے سراقہ فرمان دے میرا ایمان ہے میرا اعتقاد ہے میرا یقین تے پختہ ایمان ہے خدا دی قسم جب تک سونے دے کنگن نہ پالواں اتنی دیر تک میں نو موت نہیں آئے گی کیوں اے نبی پاک دیاں بشارتاں تے پشین گوئیاں نے آقا دیاں باتاں پہلے پوریاں ہون گیاں میرا ایمان ایک ایک بات نبی پاک دی حق اور سچے پہلے آقا دیاں باتاں پوریاں ہون گیاں بات اندر کتے جا کے میں نو موت آئے گی حضرات میری طرف کو کیسا پختہ ایمان تے مضبوط یقین ہے اے ہی وجہ چند دن گزرے سراقہ بن مالک نو اللہ پاک نے تندرستیاں دے دیتیاں نے رسی اللہ تعالیٰ نو دن گزر دیاں حضرت ابو بکر دا دور آیا رسی اللہ تعالیٰ نو گزر گئے حضرت عمر ابن خطاب دا دور آیا اے بھی دن گزر گئے حضرت عمر دے دور دی گل رسی اللہ تعالیٰ نو امیر المومنین عمر ابن خطاب رسی اللہ تعالیٰ نو گزر دیاں دن گزر دیاں ایک وقت ایسا آیا کیسر کسرا فتح ہو جاندہ ہے تے مال غنیمت حضرات گل سنیا جے عمر دے دور اندر مسجد نبی مدینے پاک مال غنیمت آ جاندہ ہے اس مال غنیمت اندر سونے دے کنگن بھی آئے نے لوگاں دا جمگٹا لگ گئے امیر المومنین عمر ابن خطاب نے فرمایا ساتھیو انج کرو اٹھ کے سونے دے کنگن پاؤ جنوں پورے آ جان گے وہی لے جائے گا ساتھی اٹھ کے سونے دے کنگن پارے کسے نو چھوٹے تے کسے نو بڑے پورے نہیں آئے عمر ابن خطاب نے خود سونے دے کنگن چکے حضرت عمر نو بھی پورے نہ آئے اسے مجلس اندر جوانوں تے بابے ہو نبی پاک دا پیارا صحابی سراقہ بن مالک بیٹھے رضی اللہ تعالیٰ نو جن دے متعلق نبی پاک دیاں پشین گویاں پوریاں ہون لگیاں نے حضرت عمر فرما دے نے سراقہ اٹھ کے ذرا توں چیک کر خاں سونے دے کنگن حضرت
سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ نو اٹھ کے سونے دے کنگن چکے تے بازوان دے اندر پائے خدا دی قسم رب نے پھبا بھی دیتے نے رب نے سجا بھی دیتے نے پورے پھٹ آگے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مقام مصطفیٰ شہزاد خطابت کاری محمد اسماعیل عتیق صاحب سرکار شہید کاری محمد اسماعیل عتیق صاحب تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں جے تسی ہن نعرہ مار ہی لیا تے جاگ پو ذرا کو سبحان اللہ میں ہن تانوں کی کہاں تواڈے نال تے او لڑکی چنگی جنے پچھلے ہفتے نعرہ مارا تے پوری دنیا تے گونج گیا ہے ہویا کہ نہیں ہے تے تواڈے نعرے دی آواز تے مسیح تو باہر ہی نہیں گئی چلو بہر حال اللہ پاک تواڈا انج دا نعرہ ہی قبول فرمائے ادھر میری طرف دیکھو تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیاں عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اونچا ہے سارے امام چو امام ساڈا اونچا ہے او دے قدماں دے وچ رل جاواں شان پیر دیاں بدر منیر دیاں ایک باری سجی بان چوکے کو سبحان اللہ ذرا دونوں بازو چکو جا کے کو سبحان اللہ قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام چو امام ساڈا اونچا ہے سارے امام چو امام ساڈا سارے امام چو امام ساڈا اونچا ہے او دے قدماں دے وچ رل جاواں شان پیر دیاں بدر منیر دیاں ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے ساڈیاں تے عزتاں اللہ نے بدائیاں نے سنتا رسول دیاں ساڈے حصے آئیاں نے سنتا رسول دیاں ساڈے حصے آئیاں نے سنتا رسول دیاں ساڈے حصے آئیاں نے کیوں بدعتاں تے عمل کماواں شان پیر دیاں بدر منیر دیاں تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں قرآن پتہ کی اندر ہے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا زندگی نبی پاک دی ساڑھے لی بہترین نمونہ قابل عمل تے قابل فخر زندگی ہے کتے قرآن اندہ ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ نبی پاک دی عظم شان اندر کوئی دو تین آیات پڑھ لواں پھر کہو سبحان اللہ اچھی کہو خضرہ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا
من قبل لفی ضلال مبین. کتے قرآن آندہ ہے والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. کتے امام کائنات دیاں صفتاں قرآن انج کری جاندہ ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. کتے قرآن دا سبحان الذی. ادھر میری طرف دیکھو قرآن دی زیارت کرو. فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنرئہ من آیاتنا انہو هو السمیع البصیر. حضرات میں عرض کر رہے ہیں قرآن اندہ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُذَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. کتے قرآن اندہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. ترجمہ کیے ترجمہ سنو. سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال. سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون رلے اندے نال کون ملے اندے نال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں. اندی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال. ایک باری پھر کو سبحان اللہ. سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا امت لئی ہوتے سونا منتاں کرندہ آیا. سونا کریم المزاج کرے دلہ اتراج کون ملے اندے نال. سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال. حضرات میری طرف ایک بات کے توریے قرآن اندہ ہے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى.
نبی پاک وحی دے پابند نبی، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی۔ سراقہ بن مالک نے سونے دے کنگن پائے تے اللہ پاک نے ایک کنگن پھبا بھی دیتے، کنگن سجا بھی دیتے نے۔ عمر ابن خطاب اے منظر ویکھ کے زارو قطار رون لگ پے، ترے پترے پانسو ڈول پے۔ ساتھی آندے نے امیر المومنین گل کی ہے کیوں روئی جاندے؟ فرماندے نے جس ہستی نے خبراں بیان کی دیاں پشین گوئیاں دیتیاں، خود تے دنیا تو تشریف لے گئے، آج نبی پاک دیاں فرمائیاں ہوئیاں گلاں حرفن میری اکھاں دے سامنے پوریاں ہوئیاں نے تے مینوں میری اکھاں وچوں آنسو نکل پے نے۔ خود نبی پاک دنیا تو تر گئے، آپ نے جڑیاں سراقہ بن مالک نو بشارتاں بشین گوئیاں دیتیاں وہ خبراں پوریاں ہو گئیاں۔ حضرات پھر مننا پینا ہے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں۔ قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی، وحی دیاں موٹیاں موٹیاں تین قسماں۔ آسمان تو جبرائیل اللہ پاک دا پیغام لے کے آئے، انہوں وحی کیا جاندہ ہے۔ کسے پیغمبر رسول نو خواب آئے، نبیاں دے خواب بھی وحی ہویا کر دے، اور نوجوانوں تے بابیوں انبیاء تے جڑا الہام ہوئے، الہام بھی وحی ہندہ ہے۔ میں عرض کر رہا الہام بھی وحی، جبرائیل دے ذریعے پیغام آئے وحی، نبیان دی خواب بھی وحی۔ آقا غیب نہیں جان دے، غیب دے خزانے تے خزانے اندیاں چابیاں رب کول۔ نبی پاک اللہ ذوالجلال دے آرڈر دے پابند نبی نے، وحی دے پابند نبی نے، اور میرے آقا دا خبراں بیان کرنا، بشین گوئیاں کرنا، بشین گوئیاں دا سچ ثابت ہونا، اے نبوت دیاں سچیاں دلیلاں، نبوت دیاں سچیاں دلیلاں۔ ان ہوا الا وحی آپ دا خبر بیان کرنا، پیشین گوئی کرنا۔ خدا دی قسم ساڈا ایمان کیتا، حرف آخر بات نبی پاک دی، پتھر تے لکیر، لوہے تے لکیر، خطیباں دیاں باتاں، حضرات حکمراناں دیاں باتاں، بڑے تے چھوٹیاں دیاں باتاں دی اندر شک، امام کائنات دی کسے بھی بات اندر کوئی شک دی گنجائش نہیں۔ جڑا نبی پاک دیاں باتاں تے شک کرے ایمان تو فارغ ہو جائے گا۔ ادھر میری طرف دیکھنا، میں صحیح مسلم دی ایک روایت پڑھا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرت انس بن مالک عمر ابن خطاب تو بیان کر دینے پہ جنگ بدر دا موقع ہے، جنگ بدر دا موقع ہے۔ نبی پاک نے ہاتھ اندر چھڑی پھڑی ہے، ہاتھ نال یا چھڑی دے نال نبی پاک نے انج گول دائرہ نشان لکڑی دے نال یا ہاتھ نال نشان لگایا۔ آقا فرمان دینے صحابیوں کل اس جگہ تے ابو جال قتل ہو کے جہنم واصل ہوئے گا، ایتھے عتبہ قتل ہوئے گا، ایتھے شہبہ قتل ہوئے گا۔ نوجوانوں بابیوں چھیالی والے ہو فیصلہ آباد والے ہو گل سنے آنجے، میں نو اللہ ذوالجلال دی عزت دی قسم صحابہ بیان کر دینے جنگ تو ایک دن پہلا نبی پاک نے جتھے نشان لگائے صحابہ نے وہ نشان ذرا اپنے ذہن اندر یاد کر لے۔ اگلے دن جنگ بدر ہوئی، جدوں مارکا ہوئے ہیں جتھے امام کائنات نے اشارہ کر کے فرمایا اتھے ابو جال قتل ہوئے گا، خدا دی قسم ایک انچ بھی جگہ ادھر ادھر نہیں ہوئی، اسے جگہ تے ابو جال قتل ہویا ہے، جہنم نو روانہ ہو گیا۔ وہ دوسری جگہ جتھے نشان عتبہ دے متعلق لایا، اتھے عتبہ قتل ہوئے، اتھے شہبہ قتل ہویا۔ امام کائنات دی زبان وچوں جیڑیاں باتاں نکل جان، خدا دی قسم اہل حدیث دا منہج دعوت پیغام نوٹ کرو۔ اسیاں نے آقا دیاں باتاں
انج نے جویں قرآن پاک دیاں ایتاں نہ قرآن اندر شک ہے نہ ہی نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے آپ نے جو فرما دیتا ہے من وعن لفظ بلفظ حرفن حرفن آپ دیاں گلاں پوریاں ہو گئیاں کیوں لا محالہ ایمان مضبوط کرنا پینا ہے ان ہوا الا وحی مسلم دی ایک اور روایت سنو آمینہ دلال جناب محمد اچھا تسی جاگے نہیں درود پڑھو حدیث بات اندر ذرا درود پاک پڑھو صلی اللہ بولو بولو ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالو سونا تیرا یار ویکھیا اب تسی چاول شاول کھا دینے کو کوئی نا کچھ کھاتا ہے جی نہیں کھاتا تے میں بھی ڈریکٹ ہی آیا مسجد بہ کے جی قسمیں جو پورا ہویا تے بعد مل جائے گا پریشان نہ ہو ایک بری کو سبحان اللہ میں بھی ڈریکٹ آئے ہیں ایتھے ہی ادھا گلاس پانی دا پی کے تقریر شروع کر دیتی ہے میں کہ میرے یاراں کچھ نہیں کھاتا تے اسی بھی کچھ نہیں کھانا ہے انشاءاللہ ہے تے انشاءاللہ جی جیوندے رہے جی اللہ پاک نے کوئی 4 لقمے لکھے تے مل جان کے کہو ذرا انشاءاللہ تے ہن ذرا بانچ چوکے کہو سبحان اللہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا اچھا میں نے دسو تو انہوں گال بھی سمجھ آ رہی کہ نہیں آ رہی اللہ برگا زمانے ماں بتاوا کونا سخی ہووے جڑے تے مانگتا نبی ہووے جڑے تے مانگتا علی ہووے اللہ برگا زمانے ماں بتاوا کونا سخی ہووے حضرات ادھر میری طرف ایک دھیان کرو 2 کچھ جملے اور تیہ دے وے اللہ جی مرجی پوت دے وے اللہ جی مرجی کینوں کچھ بھی نہ دے وے اللہ جی مرجی ہے سارا ماچی اللہ چا کمال اللہ جے سوا کوئی نہیں سے دکھ دے وے جونا ٹال اللہ جے سوا کوئی نہیں سے دکھ دے وے جونا ٹال سمجھا رہے محترم بھائی شعیب گل صاحب تے سارے زندہ باد 2 کچھ جملے ذرا دھیان نہ سنیا جے ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا یوندا تابے دار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا یارا نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا ماشاءاللہ ماشاءاللہ تکبیر مصطفیٰ حضرت مولانا عبداللہ انصار صاحب لو جی ترجمان مسلک اہل حدیث وکیل صحابہ و اہل بیت
بابا تبلیغ حضرت مولانا شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد عبداللہ نصار حفظہ اللہ تعالی تشریف لے آ چکے نے تے انشاءاللہ منٹاں والی گل مک چلی ہے تے بزرگاں دا خطاب شروع کروائی توجہ ہے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ حضرات صحیح البخاری جے نبی پاک ایک دن مدینے تشریف فرما تے بیٹھے ہیں نبی پاک اچانک رون لگ پے روندے خبر بیان کی تھی آقا فرماندے نے صحابیوں جنگ موتا دے اندر حضرات ملک شام اندر ایک جگہ جندہ نام موتا یہ تھے جڑا غزوہ ہویا جنگ موتا تے غزوہ موتا کیا جاندہ ہے آقا فرماندے نے اسے جنگ دے اندر اسلامی لشکر دا پہلا سپاہ سالار نبی پاک دا صحابی جندہ نام زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نو شہید ہو گئے نے اور نوجوانوں تے بابیو مینو اللہ پاک دی عزت دی قسم ہے ٹیلی فون موبائلاں دا دور نہیں ملک شام اندر مارکا ہو رہا میرے آقا لائی مدینے خبراں بیان کر رہے اگر ملک شام تو کوئی بندہ مدینے آئے مہینے ڈیڑھ دا سفر ہے ادھر زید بن حارثہ شہید ہوئے میرے پاک پیغمبر نے فوراً لائیو خبراں بیان کرنیاں شروع کر دیتیاں اور منوان نبی پاک دیاں باتا حق اور سچ ثابت ہویاں گل سنیاں جے آقا فرماندے نے پروانیوں زید بن حارثہ شہید ہو گئے رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے میرے چاچے دا پتر جعفر تیار دوجا سپاہ سالار بن گیا پھر تھوڑی دیر گزری آقا فرماندے نے جعفر تیار بھی لڑتے شہید ہو گئے پھر تھوڑی دیر گزری آقا فرماندے نے میرا تیجا صحابی عبداللہ بن رواحہ مسلمانہ دے تیجے سپاہ سالار بن گئے حضرت عبداللہ بن رواحہ پھر تھوڑی دیر گزری آقا فرماندے لڑتے ہیں عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے ہن چوتھے نمبر دے رب دیاں تلواراں وچوں ایک تلوار جنوں سیف اللہ خالد بن ولید کیا جاندا ہے خالد بن ولید سپاہ سالار بنے اللہ پاک نے خالد بن ولید دے ہاتھ مسلمانوں نو کامیابی عطا کر دیتی ہے حضرات میری طرف کھیا جے اے پوری روایت سنا کے میں پوچھنا چاہنا اے مارکا تے ملک شام اندر ہو رہے آئے نبی پاک فوراں تے لائیو خبراں مدینے بیان کری جاندے وجہ کیے لا محالہ ایمان مضبوط کرنا پینا ان ہوا الا وحی قرآن بھی وہی نبی پاک دی حدیث بھی وہی قرآن بھی حق اور سچ ہے نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ ہے اس لیے میں کہہ رہا ہوں حضرات میری طرف کھیا جے ساٹھے نبی دی زبان ساٹھے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں دل نبی دے پیار کولو رجتا ہی نہیں سنو میری طرف کھیا جے محبت برے دو تین جملے فرمیشی دو تین جملے سن لو نبی پاک میدان معاشر اندر سجدے پہنے گل مک گئی دو ہی جملے پڑھاں گا تے اللہ پاک فرماندے نے سونے ہو سر سجدیوں چک لو نبی پاک سر سجدیوں چک کے فرماندے یا اللہ میری امت نو معاف کر دے میری امت نو معاف کر دیں صاحب دل نے جملے کمال لکھے اے جملے سنو تے باقی گلاں ادھار کر چلے ہم رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی ہے اللہ پاک فرما رہے نے سر سجدیوں چکلے سونا سر سجدیوں چکلے سونا میں کوئی تیتھوں نہ کرنی ہے جس دم سونے نے ہاں
کرنی ہے۔ نبی پاک سر سجدیوں چوک کے فرما رہے پہلا وقت اللہ امت ساری، پہلا وقت اللہ امت میری، اگلی گل میں تا کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے۔ رب نے نبی پاک سر سجدیوں چوک کے فرما رہے یا اللہ میری امت نو معاف کر دے۔ اللہ پاک فرما رہے اے میرے محبوب جی، پہلا اے میرے محبوب جی جیڑے تیرے آنکھے لگدا رہیا، اے میرے محبوب جیڑا بندہ تیرے آنکھے لگدا رہیا، اج جنت اس دن نہ کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے۔ رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے نے ہاں کرنی۔ ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ پاک زندگی اسلام والی، موت ایمان والی نصیب کرے۔ اللہ پاک آج دی حاضری میرا توڑا مل بیٹھنا قبول فرمائے۔ ماشاءاللہ جزاک اللہ احسن الجزاء۔ یہ سر محترم جناب حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب، اللہ پاک انہاں دی عمر اندر علم اندر اللہ پاک برکتاں عطا فرمائے، اللہ پاک انہاں دی حفاظت فرمائے۔